اور چلائے نی ساڈے ہاں تے چمکیلیا، پنجی بھجائے نی ساڈے ہاں تے۔ بندہ پچھے ہن ایہہ گانا اے جنے آرے چلائے نی تے پنجی تے ہونڈے موٹر سائیکل۔ گلوکار ہی اج کل کمال کیتی کھلے۔ آرے چلائے نی ساڈے ہاں تے سانولا۔ آبادی آ گئی اے۔ ویکھوں کوئی راہ پورے تے بندہ کوئی ٹکرا کو نہیں۔ آبادی اے، وسوں شسوں تے چون اے، ویہدے آں کوئی اللہ لوک بیٹھا ہووے، اوندے نال جا تے گل کراں۔ بھکھ توں مرے کھلوتے آں، راہ اچ چبڑ کوئی نہیں لبھا، اگے کیویں چبڑ ہوندے آ، فصلاں دے وچ چبڑ ہی کوئی نہیں۔ تے میں تے جے بھکھ مر گیا، پتہ کراں تے سہی۔ کھا لو، کھا لو، ساوا ساوا ٹوکا ہی نے۔ ایہہ دیکھو، کیڈی سوہنی برسین تہاڈے کن ٹوک تے پا آیا، ویکھو۔ کھاؤ، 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 رائی رائی تے کھاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے باؤ، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جی، خیریت۔ باؤ، اتھے کوئی ہوٹل ہے؟ بھکھ لگی ودی آئی، ہوٹل ہے اتھے کوئی؟ اتھے باؤ ہوٹل تاں کوئی نہیں، تے ہوٹل دا ناں پچھ تے ساری بےعزتی کر لئی ہے۔ جی ہاں، جی ہاں۔ او دراصل جی بھکھ لگی ودی آئی، تے میں تاں پورا چک گھم گھم کے باہروں باہر ودا رہیا، ہن چک وچ پہلا بندہ تسی میرے متھے لگے ہو۔ تے کوئی ہوٹل شوٹل ہووے، بھکھ بڑی لگی ودی ہے باؤ۔ میں تینوں چبل نظر آیا؟ جی ہاں، جی ہاں۔ اساں باؤ وسدے لوک آں، کہ اجڑے نہیں آں۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں، تینوں جی ہاں بغیر کوئی گل نہیں آندی ہے۔ او جی ہاں، جی ہاں، باؤ، اے میری عادت ہے جی ہاں، جی ہاں کرنا۔ چنگی عادت تیری جی ہاں، جی ہاں۔ ہاں۔ ہن کوئی ہوٹل دسیندے جی، جاواں میں۔ ہوٹل تاں کوئی نہیں، انج کر توں اتھے بہو۔ ہاں۔ تے میں تیرے کن چاہ بنوا تے گھر لے آنا۔ چاہ بنواسیں؟ ہاں، تے او تیرے کن ککڑ بنواواں۔ چلو، کئی بلا لے تاں۔ بلا نہیں، چاہ۔ جی ہاں، جی ہاں۔ لے آؤ۔ جی ہاں، جی ہاں۔ اے منجی گھد دے، چلو بہواں تاں سہی۔ مار بندہ تاں چنگا لگدا۔ ڈیرا ہی چنگا ہی سی۔ تے مال مول ہی چنگا ہے، مینوں لگدا ہے بندہ پھردا ہے۔ مینوں اج جنے جی ہاں، جی ہاں کیوں کرے نا؟ بھئی میری ہن عادت ہے، ہن کو میں کیتی ہے؟ اے قدرتوں بندے دی عادت ہوندی ہے، جی ہاں، جی ہاں۔ ہے سکون آ گیا کہ واہ مارا واہ۔ رک، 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 سائیں، رک۔ لگدا ہے مہر صاحب بیٹھے نے، چلو پچھدے ہیں، کوئی پتہ گاں شاں اتھوں آپاں نوں لبھ ہی ویسی اج۔ اوہو، اے تاں دینہہ ہو گیا، میں تاں رات سمجھی رکھی ہے۔ ہاں، اللہ سائیاں، کڈا اے ڈیرا مینوں دیویا۔ السلام علیکم مہر صاحب۔ وعلیکم السلام۔ کی حال ہے سائیں، ٹھیک ہو؟ اے تاں مینوں مہر سمجھی کھلوتے۔ بہو بڑے۔ وعلیکم السلام جی۔ ہور سائیں طبیعت سے یار؟ اللہ دی رحمت، تسی سناؤ باؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ مہر صاحب، کوئی جانور ہے وکاؤ؟ اے تاں مینوں مہر سمجھی بیٹھے نے، اے سمجھی کھلوتے نے کہ میں اتھوں دا مالک ہاں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ دکھاؤ وت کوئی۔ اے باؤ گاواں کھلوتیاں نے، کیہڑے کماد دے ٹانڈے کھلوتے نے، جاؤ ویکھو، جاؤ۔ آؤ بھائی۔ چیک کرو، جاؤ، جاؤ۔ ویکھو جیہڑی تہانوں پسند آوے، جاؤ۔ مفت دی دیہاڑی لگو اے۔ اے تاں مینوں مہر سمجھی کھلوتے نے۔ کوئی گل نہیں، چلو۔ جاندے چور دی جتی سہی۔ ویکھ لئی نے؟ جی اجے بالکل ویکھ لئی اے سائیں۔ جی ہاں۔ تے گاں مینوں اے پسند ہے، دسو۔ اے آسٹریلین؟ آسٹریلین ہے۔ کیہڑی ہے؟ اے دیسی ہے بڑے۔ اچھا، جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ آ دیسی ہے۔ دس پیسے باؤ۔ مالک توں ہے بھائی، دس وت دے پیسے۔ آ باؤ، مالک میں نہیں ہاں۔ مالک ہے اللہ دی ذات۔ جی بالکل سائیں، او واقعی میں مالک نہیں ہاں۔ سارا مال اسے دا ہی ہے بھائی۔ جی ہاں، جی ہاں، میں مالک کوئی نہیں ہاں، میں تہانوں ول ول دسیندا بیٹھا۔ دس پیسے۔ توں دس یار، پہلے توں دس۔ ہن باؤ گل سن میری، تہاڈے تے نت دا کم ہے نا، اساں تے چلو ہوئے سے جٹ۔ پکا مل کر چا، پکا۔ اک مل کریساں۔ اکو کرو جی۔ جی ٹھیک ہے، تہانوں آ جاوے سمجھ، روپیہ ہی لکھ روپیہ بس۔ لکھ روپیہ۔ او باؤ، اے جیلے سوندی ہے نا، چار چار بالٹیاں دودھ دیاں مالک ہوٹل تے دیندے نے۔ مالک؟ بھرا میرے۔ صحیح ہے، صحیح، ٹھیک ہے۔ مالک تو او ہے نا، اج اللہ دی ذات ہے۔ پکا مل دس میرا بھرا۔ لکھ روپیہ ہی باؤ، بس چپ کر جا۔ تہاڈے سر آیاں دا میں حیا رکھی بیٹھا، 1 لکھ روپیہ۔ یار پکا مل تیرا لکھ ہے؟ لکھ ہے باؤ، ہک نہ اتے نہ تلے۔ میری گل سن لے۔ ہاں۔ روپیہ لے لے 80,000۔ نہ بھائی، 80,000 توں جاؤ بھائی۔ اساں بیس والے وپاری نہیں ہے بھائیا۔ او نہیں بھائی، تساں لے نہیں وے سکدے اے گائیں۔ کملا بندہ، ڈیلی دا کم اے میرا یار۔ ڈیلی دا کم اے، 20,000 چا مارا ای سارا۔ لالا، لکھ دی کوئی نہیں شے تیری۔ او بھائی۔ 80 دی اے۔ او نہیں او بھائی، تساں لیندے نہیں، مینوں نہیں لگدا تساں لے سکو۔ ایہہ مالکاں نوں پتہ لگ گیا، میری تاں اوویں بے عزتی ہوسی۔ چل چھوڑ یار۔ ہاں۔ 90,000 چک لا۔ او ویکھ لے، سوچ لیا باؤ۔ میں پچھ لیا۔ ہن ٹھیک اے بھائیا، 90,000 روپیہ۔ دے یار پیسے دے، پر ہن کے یار رولا گھتی کھلے ہو۔ او تہانوں بندہ موڑ ہی نہیں سکدا۔ بسم اللہ کر تے دعا کریں۔ پیسے تاں آ گئے، پہلے میری اک شرط سن لو۔ جی، جی۔ ایہہ جیہڑا رسا ویکھیا نے نا؟ جی ہاں۔ ایہہ رسا میں تہانوں نہیں دیونا، کیونکہ میرا بابا بہشتی آپ دے ہتھاں نال اینوں بنا کے گیا اے۔ تے بابے دی نشانی آ پرانی ودی اے۔ تے یار اساں لے کیویں ویسوں؟ باؤ میں گھر جاندا پیا ہاں، ٹھیک اے۔ میں ہور رسا لے آنا، تساں تائیں باؤ تہاڈے تے چاہ پانی لئی آواں۔ تے رسے میں ہور چائی آواں۔ چلو لے آ، لے آ، جلدی آ۔ چلو لے آؤ۔ تے سفر، موٹر سائیکل تے آئے؟ موٹر سائیکل لئی ونج اپنا۔ چابی دیویں نا اورے، میں پیسے رکھی آواں۔ تے میں ہنے آیا رسا لے تے، ہاں۔ آون کر میرا بھرا۔ اے باؤ ہن تہاڈا ترکہ ہی وے۔ چابی دے۔ دیو، دیو، چابی دیو۔ جلدی کرو یار۔ میں تہاڈے تے بوتل ہی لئی آواں تے رسا چائی آواں، دیو نا چابی۔ آون کرے میرا بھرا۔ با ہن اے ترکہ سارا تہاڈا اے۔ با آون کر بھائی۔ میں گیا تے آیا۔ سودے تے۔ کیویں مار کے سر، سودا ٹھیک نہیں مل گیا؟ بہترین مل گیا۔ زبردست ہو گیا، سوہنا ہو گیا۔ 90,000 روپیہ ہی آ گیا۔ تے نواں موٹر سائیکل 90 دا تے ایہی ہوسی، 90 تے 90، 1,80,000۔ ہیں؟ ایویں سارے برادری والے آہدے ہن چمکیلا چبل اے۔ میں چبل ہاں؟ چبل تاں او ہن جیہڑے آئے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ جی۔ ایہہ کی چکر اے؟ اگے ایتھے بیٹھا جے جے آلا، تساں دونوں کیویں؟ کون ہو؟ ایہہ گاں لئی اے بھائیا۔ کیندے کول لئی؟ او تہاڈا بھرا نہیں وڈا بیٹھا ہئی؟ کیہڑا وڈا بھرا؟ دھوتی والا نہیں بیٹھا ہئی، دھوتی والا؟ دھوتی بنھی بیٹھا ہئی بھائیا، 90,000 دا میرا سودا ہویا۔ دماغ خراب تے نہیں، مال ایتھے اساں۔ تے او کون اے بھائیا؟ چلو اک منٹ باؤ۔ بہار تے عمران، اورے آؤ نا، اورے آؤ۔ ایتھے بہہ، تینوں دسنا مالک کون اے۔ ادھر آ۔ کے بھائیا، کے تھی گیا؟ جنے گاں اساں لئی اے۔ مالک کون اے؟ ایہہ بھائی خیر اے، گاں لئی اے اساں۔ او بھائیا، ایتھے بیٹھا اے تیرا بھرا، اوہدے کول گاں لئی اے 90,000 روپے دی۔ میری گل، او یار، گل تاں سن بھائی۔ او میری گل تاں سن۔ اک منٹ، ایہناں چ کیہڑا اے بھرا تیرا آ؟ ایہہ کون اے؟ او بھائی، دھوتی والا بندہ ایتھے بیٹھا اے۔ او جی، جی، میری سن گل۔ نہیں، 90,000 دا میرا سودا ہویا اے۔ 90,000 روپے دا۔ او پیسے لے گئی اے، موٹر سائیکل میرا لے گئی اے، ہلے میں رسا چا آنا، رسا میں تے نہیں دینا۔ اچھا۔ تے گاں بھائی میں پیسے مالک اساں۔ پاگل اے۔ او بھائی، چل یار، گاں کھول، گاں کھول، گاں کھول۔ اچھا۔ سچ اے یار، او ہاں، ٹھیک اے، او مالک نہیں آئی۔